پھر سمجھ لوی اللہ نے تیری قبر نو اینا دی محبت صدقے دنال جنت بنا چھڑے آئے یا رسول اللہ دوزخ دا کی مطلب ہے یہ دوزخ دا کی معنی ہے میرا باپ تے میری ماں میرے واسطے دوزخ کی میں نہیں میرے امام الانبیاء نے فرمایا مدینے دے تاجدار نے فرمایا اور میرے پیارے صحابی سوال کرنے والے ہو جدوں تیری موت دا وقت آئے گا جدوں تیرے اندر آخری ٹائم آئے گا جدوں تو اللہ دی بارگاہ دی اندر حاضر ہو رہا ہوئے گا اگر تیرا باپ تیرے اندر ناراض ہویا اگر تیری ماں تیرے اندر ناراض ہوئی اگر جاندے ٹائم تے تیرے واسطے دعا نہ کرنگے اگر اے ناراض ہونگے اگر اے تیرے اندر راضی نہ ہونگے یا رسول اللہ پھر کی ہوئے گا میرے امام الانبیاء نے فرمایا پھر سمجھ لوی کہ قبر تیرے واسطے جنت دا باغ نہیں بلکہ دوزخ دا گڑا بن چکی ہے پھر اگر تیرے ماں تیرے باپ تیرے اتے ناراض ہوئے پھر نہ تے مدینے والا مصطفیٰ راضی ہوئے گا تے نہ عرش والا خدا راضی ہوئے گا اس بات شاکر عظمتہ کی سنا دیا مل کے پڑھ لو عظمتہ کی سنا دیا مل کے پڑھ لو عظمتہ کی سنا اتار دیا نے دعا دیا تار دیا نے دعا جنہوں جنہیں علماء دے صدقے دنال عزت ہی لیا او دے مل کے پڑے گا تار دیا نے دعا ماں دیا تار دیا نے دعا اور رو پہ پیارے محمد مصطفیٰ رو پہ پیارے محمد مصطفیٰ قدر ہوئے کہ یاد جگ آیا وفا ماں دیا یاد جگ آیا وفا ماں دیا میرے آقا امام الانبیاء ایسے دروازہ فرماتے ہیں میرے نبی نے فرمایا ایسا باپ کیڑا کیڑا تواڈے اندروں ایسا بندہ ہے جڑا جنت دا درمیانی دروازہ چکنا چاہتا ہے جڑا جنت دے درمیانی دروازے نو بوسا دینا چاہتا ہے جڑا جنت دے درمیانی دروازے نو چکنا چاہتا ہے سارے صحابہ نے ہاتھ کڑے کر لے آقا امام الانبیاء کے سارے دا دل کردا ہے کہ اسی جنت دا درمیانی دروازہ چوم لئیے میرے امام الانبیاء نے فرمایا جاؤ کرانوں دوڑ جاؤ جاؤ کرانوں چلے جاؤ صحابہ عرض کر دینے سونے او جنت کتے ساڑھے گھر کتے میرے نبی نے فرمایا او میرے پیارے صحابہ جاؤ اپنے کرا دی اندر چلے جاؤ جاؤ اپنے کرا دی اندر دوڑ جاؤ یا رسول اللہ کرنا کیے میرے نبی نے فرمایا اپنے والد دی پیشانی نو بوسا دے لیا جے انج سمجھ لیا جے جمیں اسی جنت دے درمیانی دروازے نو چوم لیا ہے نعرہ تکبیر اللہ اکبر
ہاتھ بلند کر کے نعرے دا جواب دیا کرو. حضور نے فرمایا اپنے والد کی پیشانی میں چوم لو، انجھے سمجھ لو جمیں جنت دے درمیانی دروازے دی چوکھٹ نو چوم لیا ہے. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے مگر اپنے ماں دی شان اور عظمت بیان کر دیا. ارشاد فرمایا صحابہ پانے اندروں کیڑا کیڑا ایسا صحابی ہے جڑا چاہتا ہے کہ اللہ تعالیٰ دوزخ دے درمیان دے وچ لیپ کر دے، دوزخ دے درمیان دے وچ پردہ لا دے، دوزخ دے درمیان دے وچ دیوار کر دے. سارے صحابی عرض کر دینے سونے تے سارے چاہتے نے کہ اللہ پاک دوزخ دے درمیان دے اندر ساڑھے تو پردہ کر کے جنت جیسی نعمت عطا کر چھڑے. میرے امام الانبیاء نے فرمایا اے صحابہ اگر چاہتے ہو کہ دوزخ دے اندر پردہ ہو جائے، دوزخ دے اندر دیوار ہو جائے، عمل میں دستے نما کرنا تسی ہے. رب دوزخ دے درمیان دے اندر دیواٹے واسطے پردہ کر کے جنت عطا کر چھڑے گا. میرے امام الانبیاء نے فرمایا صحابہ جاؤ کرانو چلے جاؤ، جاؤ کرانو دوڑ جاؤ. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنت کتھے تے دوزخ کتھے؟ میرے نبی نے فرمایا توڑی ماں اگر گھر دے اندر موجود ہوئے تے جا کے او دی درمیان دے اندر پیشانی نو چوم لینا ہے. انہاں نو چومنا تیرا کرنے اس دوزخ دے درمیان دے اندر پردہ کرنا عرش والے خدا دا کام ہے. بس ماں دی پیشانی نو بوسہ دینا ہے، ماں دی پیشانی نو چومنا ہے. اللہ تعالیٰ تیرے اور دوزخ دے اندر ایسا پردہ کر چھڑے گا کہ دوزخ وال نہیں بلکہ اللہ تعالیٰ تینوں جنت وال عطا فرما کے جنت جیسی دولت عطا کر چھڑے گا. صاحب کی رسول عرض کر دیں یا رسول اللہ جی دی ماں کر دے اندر نہ ہوئے، فوت ہو گئی ہوئے، انتقال کر چکی ہوئے، او اے مقام اے شان اے عظمت کیویں حاصل کر سکتا ہے؟ میرے نبی نے فرمایا دی رحمت دے دروازے کھلے نے کے دے اندر کمی کوئی نہیں. یا رسول اللہ دے واسطے کی حل ہے؟ میرے نبی نے فرمایا اپنی ماں دی قبر تے چلے جاوے، اپنے ماں دی قبر نو بوسہ دے لوے، اللہ اے شان عطا فرما چڑے گا. ایک صحابی رسول عرض کر دینے سونے میں تو چھوٹا جیا سا، میں نو ہوش بھی کوئی نہیں سی، میں نو سمجھدار میں نہیں سی، میں تے بالغ نہیں سا، میں نو نہیں پتا کہ میرے باپ اور میرے ماں دی قبر کتے وے. میں نو نہ تے اپنے باپ دی قبر دا پتا ہے، نہ میں نو اپنی ماں دی قبر دا پتا ہے. میرے واسطے کی حکم ہے، میرے واسطے کی آرڈر ہے؟ میرے نبی نے فرمایا او میرے پیارے صحابی کسے مسلمانہ دے قبرستان دے اندر چلا جاؤ. یا رسول اللہ قبرستان دے اندر جا کے کی کرام گا؟ میرے امام الانبیاء نے فرمایا ایک پاسے لکیر لا لینی ہے تے دوجے واسطے دوسری لکیر لا لینی ہے. میرے نبی نے فرمایا ایک لکیر نو اپنے باپ دی قبر سمجھ لوی، ایک لکیر نو اپنی ماں دی قبر سمجھ کے پوسا دے لوی. اللہ تیرے درمیان بھی دوزخ دے اندر پردہ کر چھٹے گا. والدین کیڑی ایسی عظیم نعمت نے، ایک کیڑی عظمت شان والے نے، قبروں دے اندر بھی چلے گئے نے، یہ فوت بھی ہو گئے نے، انتقال بھی کر گئے نے، اپنی قبر والے ٹھکانے دے اندر بھی چلے گئے نے. لیکن انہاں دی اولاد واسطے آج بھی رحمت نے، ماں باپ اولاد واسطے آج بھی رحمت نے، ماں باپ اولاد واسطے آج بھی نیکیاں دا ذریعہ نے، ماں باپ اولاد واسطے آج بھی اللہ دی رحمت وچوں قطرہ لے رہے ہیں. ماں باپ اولاد واسطے آج بھی دوزخ دے وچوں کڈ کے جنت عطا کردے پئے نے. جو بڑا ہی خوش نصیب بندہ ہے جنہوں اللہ تعالیٰ او دی زندگی دے اندر ماں
اپنے باپ اور اپنی ماں کی خدمت کر کے اللہ کو جنت جیسی نعمت لے لوے اتنا زیادہ خوش نصیب اور بندہ کوئی نہیں جنہوں اللہ تعالی ماں اور باپ کی شکل دے اندر نعمت عطا کرے ان دی عزت کر کے ان دا احترام کر کے اللہ دی بارگاہ دی اندروں جنت نہ لے لوے